لیکن کیا کریں، وقت کا تقاضا ہے۔ تو اب میں دعوت دیتا ہوں اپنی ٹیم کے کپتان کو، رئیس ادارہ جناب پروفیسر ڈاکٹر فیصل حیات جپا صاحب کو کہ وہ تشریف لائیں، اپنے خیالات کا اظہار فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حافظ صاحب نے شروع چ گل کیتی سی کہ زبان دی کوئی پابندی نہیں، تے میں سچی گل ہے کہ سوکھا ہی اپنی اس زبان دے رہنا جس زبان دے وچ مینوں اپنی ماں دی لوری یاد ہے۔ تے ایہہ تاں اج تاں ہور وی کھل اے کہ میں او زبان بولدا پیاں جیہڑا حضرت صاحب دا معمول دی زبان ہے۔ سو مینوں اجازت۔ میں صرف اج دی اس جیہڑی مجلس محفل ہے، چار قسم دی معذرت نیں میریاں۔ پہلی معذرت میرے اساتذہ کرام پروفیسر ایوب صاحب، اللہ بخش نجمی صاحب، راؤ منظور صاحب، نور الحسن شاہ صاحب ورگی شخصیات بیٹھی نیں، ہور بہت سارے لوگ۔ سٹیج دی جگہ بڑی تھوڑی ہے۔ دل تاں ہوندا ہے کہ جیہڑا پراہنا ساڈے اس ویہڑے وچ آوے، سارے ساڈے ہاں تے بیٹھن، سارے ساڈے سر تے بہون۔ پر ایہہ محل وقوع ویکھدے ہویاں نا، محسوس ہوندا ہے، میرا اک ماٹو ہوندا ہے کہ سٹیج نوں مختصر ترین رکھیا جاوے۔ ویسے وی جو اوتھے بہہ کے سنن دی چس ہے، او سٹیج تے آندی نہیں۔ پہلے تاں انہاں استاداں توں، انہاں بزرگاں توں معذرت کہ ساریاں نوں سٹیج تے سد لینا، سٹیج دا محل وقوع تھوڑا ہو جانا ہے۔ دوسری معذرت کہ جیہڑے مقررین آئے نیں، انہاں نوں جتنا ٹائم اسی پہلے دسیا سی، او پورا نہیں کر سکے۔ ادھا گھنٹہ اسی دسیا سی، لیکن ساڈے سارے ہی مہربان نیں، انہاں نوں کسے نوں 20 منٹ تے روکنا پیا تے کسے نوں 15 منٹ تے روکنا پیا۔ ظاہر ہے ٹائم دی مجبوری ہے، اک فوتگی محمدی شریف ایسی ہے جتھے حضرت صاحب نے پہنچنا ہے۔ تیسری معذرت اور انتہائی وڈی معذرت، اس ہال دے وچ نا بہت وڈے وڈے پروگرام ہوئے نیں۔ ایہہ ہال گواہ ہے، ایہہ خدوخال سارے، اس دی در و دیوار گواہ ہے۔ پنجابی دے لیڈنگ جتنے وی شعراء نیں، ایتھے آ کے مشاعرے پڑھ گئے نیں۔ جتنے سکالرز نیں، قائد اعظم یونیورسٹی توں لگ کے اسلام آباد، او بہاؤالدین زکریا اسلامک یونیورسٹی تک بڑے وڈے وڈے سکالر آ کے ایتھے تقریراں کر گئے نیں۔ لیکن اصل مقصد اسی بھلے رہے ہاں، میں اس دی معذرت چاہنا، کیونکہ اس ہال دا ناں، جتھے اسی بیٹھے ہاں نا، اس ہال دا ناں مولانا محمد ذاکر ہال ہے۔ تے انہاں دے ناں دی کوئی تقریب نہیں کر سکے۔ میں رب توں بعد انہاں بزرگاں دی اک واری انہاں نوں شکریہ وی ادا کرنا کہ انہاں سانوں چلو ہن ہی خیال دے دتا کہ جس ہستی دی سانوں جاگ لگی ہے، اسد طاہر صاحب بیٹھے نیں، نواز خالد عربی صاحب بیٹھے نیں، میں خود موجود ہاں۔ او جاگ جنہوں حضرت سلطان باہو نے آکھیا ہی کہ جاگ بنا دودھ جمدے نہیں باہو، بھاویں لال ہوون کڑھ کڑھ کے ہو۔ او جاگ جویں الطاف بھروانے نے آکھیا ہے، سانوں ساریاں نوں لگی ہے تے اسی اس مقام تے آئے۔ اگر مولانا محمد ذاکر نہ ہوندے تے ڈاکٹر سعد اللہ ڈاکٹر نہ ہوندے۔ انہاں نوں مبارکباد وی ہے کہ انہاں دی کتاب سیرت النبی دے اتے کتاب تے جو پاکستان چوں پہلا پرائز ملیا ہے۔ ایہہ انہاں دی واسطے تاں خوش قسمتی یا مبارک والی گل ہے وی، ساڈے واسطے وی مبارکباد گل ہے کہ ادارے دا پڑھیا ہویا بندہ عام مولوی نہیں ہوندا۔ اوہدے اندر سچ بولدا ہے۔ او سچ جس نوں نپ کے مولانا محمد ذاکر نے اج اک وڈا ادارہ جیہڑا اسی ویکھ رہے ہاں، اوہدی بنیاد رکھی تے اج او کتھے پہنچ گیا ہے۔ میں تہانوں دسدا جاواں کہ جیہڑی یونیورسٹی دی گل کر رہے نیں، مینوں اطلاع جیہڑی ملی ہے نا کہ پاکستان دی اسمبلی دے وچوں ایتھوں دی یونیورسٹی دا بل منظور ہویا ہویا ہے۔ جامعہ محمدی شریف یونیورسٹی دا بل منظور ہویا ہویا ہے۔ اور میرے نالج دے وچ جیہڑی گل آئی ہے کہ اسلامیہ یونیورسٹی بہاولپور جیہڑی بنی ہے، بیسکلی بھٹو نے دتی سی جامعہ آباد نوں۔ ایہہ جیہڑے جس کالج دا نام ہے گورنمنٹ کلیۃ العربیہ اسلامیہ کالج، بیسکلی رکھ رہیا ہی یونیورسٹی واسطے گیا ہی۔ اور بھٹو نے یونیورسٹی دے دتی آہی، حضرت صاحب نے ووٹ دتا ہی بھٹو نوں اس وعدے تے آہی کہ مینوں یونیورسٹی دیسیں۔ لیکن ساڈے جاگیردار جیہڑے نیں، جنہاں دے اسی اگے وی پسدے رہے ہاں تے ہن وی پسدے رہنا ہے، انہاں نے ایہہ تاں آکھیا کہ اس علاقے نوں تاں یونیورسٹی دی لوڑ ہی کوئی نہیں، ایتھے یونیورسٹی کی کرنی؟ تسی سوچو، اس مرد قلندر دا او خواب ہے، اگر اس ٹائم 70 دے آسے پاسے ایتھے یونیورسٹی بنی ہوندی تے کتنے اسد طاہر ہور جم چکے ہوندے۔ کیونکہ اوہ تاں اوہ دعا دا نتیجہ ہے نا۔ لیکن جیہڑے یونیورسٹی چ پڑھدے، اوہ سارے نوں اوہ دعا لگ جاندی۔ سو اک اوہ معذرت کہ ہال دے وچ پروگرام ہویا، اور میں انشاءاللہ بشرط زندگی ایہہ محفل سالانہ ہوسی۔ جیویں مڑ نال ایہہ وی میں دسدا جاواں کہ بہت سارے، چونکہ بینگ اے ہیڈ ہے، بہت سارے اعتراضات وی ہوندے نیں، تے اوہناں نوں کلیریفائی وی کرنا ہوندا ہے۔ ایہہ کانفرنس تاں ہے نا حضرت صاحب دی، جیہڑے ادارے دے وچوں اپنی ذات دے اتے پیسہ وی حرام سمجھدے ہن۔ اس کانفرنس دے اتے وی کالج چوں 1 روپیہ نہیں لگا۔ اس کانفرنس توں علاوہ راؤ منظور صاحب 3 سال پرنسپل رہ گئے نیں، بہت وڈے وڈے پروگرام ہیں، جیہڑے اگے پروگرام ہوئے نیں، اوہ وی اسی کالج چوں کدی پیسہ نہیں لیا، اسی پلیوں کروائینے آں۔ اور اس کانفرنس وچ وی حضرت صاحب نے، صاحبزادہ صاحب نے مینوں بڑی حکم وی دتا کہ اس دا نا باقی خرچہ میرے ذمے۔ میرے ذہن وچ فوراً گیا کہ انہاں دا خیال ہے کہ ایہہ کالج فنڈ ایہدے استعمال نہ ہوون۔ میں انہاں نوں کلیئر کیتا کہ تسی مہربانی کرو، ایہہ فنڈ کالج فنڈ چوں نہیں، میرے اپنے دوستاں نے ارینج کیتے نیں، جیہڑے میرے سٹاف ممبر نیں۔ جو وی خرچے نیں، اسی اپنے کولوں، اپنے دوستاں نے، اسی اپنی ول تے اپنی خوشی توں، ساڈے تے کوئی برڈن نہیں سی۔ لیکن اک دماغ دے اتے نا، سچی پچھو تاں اک بوجھ ہے ہی کہ اسی اوہ لاہون دی کوشش تاں کریے۔ اک ہور معذرت کہ بلکہ کم علمی سمجھو کہ میں ایہہ سمجھدا ہاں کہ حضرت صاحب دی تعلیمات نویں نسل نوں پہنچانیاں بہت ضروری نیں، بینگ استاد ساڈے تے فرض وی نیں۔ لیکن اج ایہہ سن کے نا ساری محفل پتہ لگا بھئی نویں نسل نوں نہیں، سانوں وی لوڑ ہے۔ صرف اس جنریشن نوں ضرورت نہیں ہے، سانوں استاداں نوں، جیویں صاحبزادہ صاحب نے فرمایا کہ اگر سوسائٹی دے وچ استاد اور مولوی اپنا رول صحیح ادا کرنا شروع کر دیوے تو سوسائٹی پتہ نہیں کتھے پہنچ جاوے۔ سانوں اگر ساڈے اپنے ہیروز دے بارے پتہ ہووے تاں اسی اک بریف کریے نا۔ اگر سانوں نالج، اسی تاں کورس دی کتاباں چوں نکلے ہی نہیں، نہ کدی کسے سانوں نکلن دتا ہے، نہ سوچن دتا ہے، نہ سانوں اس پاسے مولڈ کیتا گیا ہے کہ کورس توں ہٹ کے وی پڑھنا ضروری ہے۔ میری کوشش ایہہ ہوندی ہے، بینگ اے ہیڈ، کہ میں بچیاں نوں کورس توں علاوہ وی مختلف ٹاپک دے اتے مختلف لوگاں نوں بلا کے تے اک لیکچر کرواواں۔ اور انشاءاللہ تسی ویکھدے رہسو سوشل میڈیا تے، اگر اتھے تشریف لیاندے رہو تو بڑی مہربانی، کہ مختلف ڈپارٹمنٹ دے لوگ یا مختلف ٹاپکس دے اتے انشاءاللہ ایہہ سسٹم جیہڑا ہے چلدا رہسی، چاہے اوہ لیکچر میڈیکل واسطے ہووے، صحت واسطے ہوون بچیاں دے، یا بوسٹ اپ کرن واسطے ہوون۔ ایہہ انشاءاللہ مختلف جیہڑے ملکی لیول they جتنے وی سکالر نیں، جیہڑی میری اوقات دے وچ ہن، جیہڑے ساڈے آکھے لگ سکدے نیں، انہاں نوں انشاءاللہ اسی بلیندے رہساں تے ایہہ ذمہ داری ادا کردے رہساں۔ اس جیہڑی اج کانفرنس ہو رہی ہے، ایندا میں اپنے آپ نال وعدہ ادوں کیتا ہے جدوں اسی حضرت مولانا محمد رحمت اللہ صاحب دا اتھے تعزیتی ریفرنس کروایا ہے نا، ادوں محمد علی سجن کا، انہاں نے آ کے حضرت مولانا ذاکر صاحب تے گفتگو کیتی آہی، تو مینوں ادوں احساس ہویا ہے کہ اسی بھلے رہے ہاں۔ تے اللہ تعالیٰ دا شکر ہے کہ انہاں نے بھلیاں نوں کراہ پا دتا ہے۔ میں سارے احباب دا لفظ شکریہ نا، مینوں بڑا بھدا جیہا لگدا ہے، بڑا بھیڑا جیہا لگدا ہے کہ اک چھوٹا جیہا لفظ ہے، اس چھوٹے جیہے لفظ نال اتنی وڈیاں ہستیاں دا کیویں شکر ادا ہو سکدا ہے؟ میں شکریہ نہیں، میں انہاں دا دیون دار ہاں کہ جیہڑے لوگ ہک سدے تے، گو محبت سائیاں دی چھک کے لے آئی ہے۔ ساڈا کمال نہیں، محبت سائیاں دی ہے، لیکن وسیلہ اسی بن گئے۔ اوہ لوگ سارے اتھے تشریف لے آئے نیں۔ سپیشل شکریہ سٹوڈنٹ دا، جیہڑے ہمیشہ اس کالج دی جند جان وی نیں، ساڈے بازو وی نیں، ساڈے اشاریاں تے ٹردے نیں۔ اس محفل نوں کامیاب بناون وچ جتھے میرے اساتذہ دا کردار ہے، اتھے ساڈے بچے وی ساڈے نال نال رہے نیں۔ سارے احباب دا ہک واری فیر شکریہ۔ بچے اتھے تشریف رکھسن۔ سارے مہماناں نوں گزارش ہے کہ ہال دے بالکل باہر اک نا میڈیا دی ضرورت ہے، گروپ فوٹو، اس توں بعد مہماناں واسطے کھانے دا انتظام ہے، پلیز اوہ کھانا کھا کے جاون۔ بچے اجے اتھے تشریف ہی رکھن، جدوں مہمان باہر چلے جاون، بچے اس توں بعد اٹھ کے جو انہاں دے اساتذہ نے انہاں دے ذمے اسائنمنٹ لائی ہے، اس توں بعد پورا کر سکدے نیں۔ سارے چنیوٹ۔